عالم باعمل استاد الاساتذہ قبلہ قاری غلام نبی صاحب جڑے کہ رحیم یار خان تو تشریف گھن اپنی حاضری چند منٹ دے وچ مکمل کرے سن انشاءاللہ تعالی حکم بعد استاد صاحب قبلہ دا یاد صاحب دا کلام ہو سی کلام تو بعد استاد صاحب قبلہ دا بیان ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ